دی محفلے اندے وچ پریشان تھی تے نہیں بہونا خدا دی قسم کئی او سخی ہوندے نا جنہیں کنے ونیوں کوئی کپڑا دیں دے کئی سخی کھانا کھویں دے کوئی سخی پانی پلیں دے کوئی جیب وچ 1200 چھڑیں دے لیکن صدقے ونیا حسین کریم اے او سخی ہے جڑا اندے ذکر چاوے پہلے پہلے لنگر اللہ سے جنت نصیب کرے تے کامل فرمائیں دے جو یار اسان کو سوال کیتا ویندے جو صحیح ہر کام تا منافع دی خاطر کیتا ویندے نماز پڑھو تا ثواب مل دے روزہ رکھو تا ثواب مل دے حج کرو تا ثواب مل دے یار حسین کریم سیدہ ذکر جو کریں دو دے گئی پکیں دو بندی کوئی کٹھا کریں دو اتنی وقت لا لیں دو ہیندے وچ کیا مل دے کامل فرمیندن وہ ہر نیکی کریں تا چھڑا ثواب مل سی یہ حسین دی محبت چو ذکر کی تو مدینے علی جناب مل سی جن کو سرکار ملے سی منافع اللہ کام ہے یا کہنا سی والا محبوب ملے تو والا موہ پھرتے سبحان اللہ کرندن کہہ نہیں کرندے سی اے والا ہون تو سبحان اللہ کرو تو میں دساں جو ملتے محبوب یا نہیں ملتا اے ملتا کی میں ہے سارے آخری بندے تک سبحان اللہ کرو والا حضور دی حدیث پڑھ دو میرے آقا کریم فرمیدن من احب الحسن والحسین و اباہما و امہما کان معی فی درجتی یوم القیامہ فرمائنے لوگو جڑا میرے بچے امام حسن حسین نل محبت کرے سے انہیں دے اب پیار کرے سے انہیں دی اماں زہرا نال عقیدت رکھے سے مٹھا محمد خود ذمہ واری جیسے ہوں بنگلے وچ چاہا کھینتے دے سے جتھا مٹھا محمد خود آتے پنکھی مرے سے مسلمانوں نماز پڑھو تے جنت مل دیئے روزہ رکھو سنگاتی ملتی اور سرکار بیٹھے فرمین دینا جو سوچ گھنو دیکھ گھنو جنکو میرے بچے نال پیار ہو سے ہوں بنگلے وچ انہیں کٹی کامان اللہ پروردگار ہو سے جتھا عاشقے کو ہر ویلے میں محمد دا دیدار ہو سے مسلمانوں او شانے والا حسین جنکو مدنی سینے نال لیں دے ہن مدنی مونڈے تے بھی لیں دے ہن ظلفہ مہارا بڑھیں دے ہن میرے مدنی کریم چڑا حسین کانڈتے آمین سبحان ربی اللہ علیہ والی تسبیح چا ودھے دے ہن حسین کو تلے نہ گرے دے ہن اوہو حسین جڑا مدینہ چھوڑے دا پہ تے سونے محمد کنو مکلیں دا پہ وہ یارو انداز تا کرو آج جڑے ویلے حاجی آج مکیں دے جڑا مٹھے محمد دے روزے دے بنجا آخری سلام پیش کرے دے ڈٹھا کرو بلندیری وحیدہ کھڑا ہو دے پار تئی مدنی کو دے دا کھڑا ہو دے آدھے جہے قسمت رب کرم کرے سے مرن کنو پہلے ایک واری مٹھا محمد دا روزہ ول میں کو لکھے سے وہ یار تا 1400 سال دے بعد آمانا لا وہ ساری زندگی پاکستان چنی بھائی 4-5 دہاڑے 10-15 دہاڑے چٹکی اتنی عشقی آدھی تھائی جند گھولا گھارنا ونیا اتھائی جند دیوا میرے مدنی سیدھے رنگے ہوئے خود سوٹے اندازہ کرو او جڑے حسین دا بچپانی مدینے وچ گزریا ہوئے جڑے کھیڑ دیوی مدینے وچ ہوئے جڑے روح دیوی مدینے وچ ہوئے
چاہتی زندگی تے جوانی مدینے وچ گزری ہوئے اوہ حسین جڑا نانے کنو پیا مکلے دا ہو سے او بھی تا دردناک کھڑا لے دا ہو سے فرمائے نے جڑا نانے محمد روزے تے گن روتے کھڑے جنانا ہر کوئی مدینے امدہ پہ ہر کوئی مدینے ویدہ پہ حسین مدینے کنو مکلے دا پہ تیڑا نانا تیڑا شہر حسین اج چھڑے دا پہ سلام آئے جد امجد آئے میرا منہ چومنے والے مجھے دوش نبوت پہ اٹھا کے گھومنے والے ذرا نظریں اٹھا کر تو دیکھو کس کا نور عین آیا ہے اے میرے نانا تیرے در پر تیرا حسین آیا ہے میرے مدنی سیدے رنگے ہوئے فرمائنے حسین کریم ساری رات روندے لنگھائیے کہیں ویلے مدنی سیدے روزے مبارک دی چوکھٹ مبارک کو چھمیں دن کہیں ویلے حضور دے ممبر کو بھاکل پین دن ساری رات چڑا روندے لنگھائیے چڑا مکلاور دی گھڑی آئیے کھڑا دے نانا تیرے کرم کے خزینے کی خیر ہو میں جا رہا ہوں تیرے مدینے کی خیر ہو مسلمانو جیرے ویلے مدینے کنو مکلیں دن مکے دے وچ حاضری دے دن چڑا حسین دی مکے وچ حاضری تھائیے کعبے لکھ لکھ خوشی منائیے آدھے امام حسینہ جڑا دے تیرے نانے روانگی فرمائیے ہونی دی میں کالی وردی وٹائیے آج میری وردی وٹا وردی کھڑی آئیے میرا حسینہ چے ٹک پویں میں کنے آج میں سبز کپڑے وٹے سا لکھ لکھ خوشاں منے سا پر میں نے کعبہ نمی آیا تے کنے تیرے لاون کیتے میرے نانے محمد عاشقیں آیا تے کنو مکلاون کیتے وہ میں کو تے کنے رہن دا فرمان کائنی سوا ٹپے ریت دے میڈا کوئی مکان کائنی نمی آیا تے کنے میں ٹکن کیتے میں تویندہ پیا عشق دے ملک چوکن کیتے میرے سونے نبی سنجے رنگے ہوئے چیرے ویلے مدینے کنو مکلیں دن مکہ چھڑیں دن چڑا کربلا وچویں دن چڑا حسین کربلا دے ڈیڑے قدم ٹھیکائیے کئی ہزار دا لشکر گھن اور سلام آن والائیے مسلمانو اور آدھا پہ یا حسین میں امدہ پیا یزید دے طرفوں میری فوج تے کو پھیرا پا سک دیئے جیڑا کچھ منو